بھوتنی دا، ایہہ بڑا بھوتنی دا۔ جا ٹیلی وژن آ گیا، سچے جاندا۔ ایہہ آ سریا پھڑ لا۔ عرفان اے۔ ہاں، ہتھ کھڑا کر لا، جیویں میں کیتا سرگے والا۔ ایدھر میرے ول ویکھ، آہ سرگے والا ہتھ کھڑا کر لا۔ ایہہ جیویں میں کیتا ہتھ کھڑا۔ جد عرفان گل سچی کرنی اے۔ سریا کاہدا؟ ایہہ تینوں مینوں پتہ لوک دا، جیہڑے جوان کھلوتے نیں، ایہناں نوں نہیں پتہ، ناراض نہ ہوویں تے ٹرائی کر لئیے۔ ایہنوں بسم اللہ پڑھ کے دھنی شریف تے رکھ لا۔ ہاں، کچھ نہیں ہوندا، رکھ لا۔ چھڈ دے، چھڈ دے۔ زور نہ ماریں، کتے غریب والا فلوڈا کڈھ دینا۔ عرفان، سریا کتھے پیا؟ اساں دوویں بھائی زور ماریے، سریا کی کرے گا؟ نہیں تے نہیں، بھائی دی گل سچی اے۔ پنڈ والی جگہ ہوندی نرم۔ ایہنوں میں سخت جگہ دساں، جتھے گڈیاں موٹراں لنگھن، بندہ نہیں مردا۔ آہ کھرلی چ رکھ لا۔ ہاں، نہیں، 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 نہیں۔ اوئے، ایتھے مردا نہیں، بندہ فوت ہو جاندا اے۔ کچھ نہیں ہوندا۔ عرفان، میں نہیں زور مارنا۔ اوئے تیرا بھلا ہو جائے۔ میں نہیں زور مارنا، توں زور مار کے چیک کر، سریا سخت اے کہ نرم اے۔ سخت اے، سریا چبھدا اے۔ توں مینوں پہلے کیوں نہیں دسیا؟ توں کیہڑا ساڈی نیکی یاد کرنی اے؟ دونوں ہتھ پچھے بند کر لا، میں تینوں کہ ربڑ والا پاسا لا دیواں۔ آہ دیکھنا ربڑ والا پاسا۔ تیار اے؟ لے فیر تگڑا ہو جا۔ تے مل لے جنوں ملنا۔ تیرا آ گیا آخری وقت۔ پریشان نہیں آ۔ آ لالا سنیں، ساڈی اگلی وی گل سن لے، تینوں فن دیکھن دا مزہ آئے گا۔ توں اپنا رولا پاؤندا رہیا، کوئی فائدہ نہیں۔ ایہہ لے فیر۔ عرفان، جدوں کسے دی آندی اے، پچھ کے نہیں آندی۔ تیری لکھی مداریاں دے ہتھوں اے۔ تگڑا ہو جا۔ گھبرانا نہیں، پریشان نہیں ہونا۔ عرفان، گل سچی کرنی اے۔ اگے جیہڑا سرا لایا، کاہدا؟ کاہدا؟ سریا کاہدا؟ تہاڈے چ کنے کو زور اے؟ سنا لے۔ پنڈ والے دا بندہ آ گیا قابو۔ پنڈ والے نے اپنی مدد نہیں کرنی۔ کس طرح کرن گے؟ اگوں توں نہ چھڈ۔ ابا، میں نہیں چھڈدا۔ چھڈ، میں نہیں چھڈدا۔ ہاں، نہ، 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 نہ۔ ایہہ بندہ شریف اے، دا فن آپ لا کے دسنا، عرفان اورے میرے کول آ۔ اوتھے بہہ جا۔ ایہدا فن میں سریے دا لا کے وکھاواں، بعد چ دو آئٹماں قابل غور۔ لو جی، او سنیں بھائی یار، تیری نیکی اے یار، مہربانی تیری، اللہ تینوں زندگی دے۔ لو سرکار، ایہہ سریا، ایہہ سریا ہن چیک کرو۔ ایہہ مداری توں بعد دوہرا کر کے وکھاواں۔ نکا بچہ جیہڑا موت دے منہ چ، پہلے میں چھری لا لئی۔ سیانیاں دا کہنا، چھری کھنڈی دی ہووے تے سرکار ایمان نہیں ہوندا۔ تے لوہے دا تے انسان دا مقابلہ نہیں۔ آہ کی کر چھڈیا؟ ایہہ چھری میں اپنے ہلے لا لئی۔ سارے بچے کھڑ کے کہہ دیو، جان واسطے آیا اے۔ جیہڑا بچہ آہستہ بولے گا، بھلا نہیں ہوئے گا، مل کے کہہ دیو، یا اللہ خیر۔ گل تے غور کر لینا۔ تھوڑا جنا زور ماراں، ایدھروں گلے دیاں چوڑیاں بند ہو جا، موت ہو جا، کاہدے لئی؟ پنڈ دی خاطر۔ اپنے لئی میں چھرا لا لیا۔ سیانیاں دا کہنا یار، ایہہ 2 منٹ واسطے شاہ رگ تے انگوٹھا دھر دئیے نا، تے انسان دے 2 منٹ دے وچ ساہ پورے ہو جاندے نیں۔ اپنے لئی کی کرتا، چھری لا تی، تھوڑا تھوڑا زور ماریا، دو دو انچ چھری اندر جا چلی گئی اے۔ تھوڑا جنا زور ہور ماراں، چھری ایدھروں وجے، ایدھروں آ نکلے، کسے دا پلہ نہیں پھڑنا۔ اور چل یار، لے کسے بھاگاں والے دا ناں۔ جوان کہے گا، یار، سریے دا چمٹا بنا کے میرے کول آ۔ کہے گا، تیرے پنڈ دی بوہنی میں کرانا، یا اوہ کرائے گا جیہدیاں بوہنیاں میرے مدینے والی سرکار نے کرائیاں نیں۔ جوان کہے گا، یار، میرے کول آ۔ ایہہ کہے گا، 150، ایہہ 10، 20، تیرے فن توں خوش ہو کے آہ کہے گا، تینوں سوہنے خدا لئی بلا کے میں دینا۔ تے جس دے کول کوئی نہیں، ساڈی دعا اے، اللہ سوہنا دیوے جھولیاں بھر کے، سارے کہہ دیو آمین۔ تے جنھے اینا شغل ویکھ کے جیب چ رکھ لینا، فیر اوہ جانے، اوہدا خدا جانے، نہ کسے نوں برا نہیں کہنا۔ مل کے کہہ دیو، یا اللہ خیر۔ جیہڑا بچہ آہستہ بولے گا، بھلا نہیں ہوئے گا، مل کے کہہ دیو، یا اللہ خیر۔ سارے بچے لگاؤ تاڑی ذرا جواناں تے سخیاں دے ناں۔ اللہ، دنیا نوٹاں دی بارش کر گئی۔ میرا بچہ ایتھے کوئی چکر لے گیا، بسم اللہ تہاڈے کول چل کے آئے گا۔ میں ویکھاں گا کیہڑا دے کے جاندا، کیہڑا لے کے جاندا۔ سارے بچے لگاؤ تاڑی سکیاں تے یار جواناں دے نال۔ اک یار آ گیا جوان، جنہاں نے جیب وچ ہتھ پا لیا، جواناں آ کے 100 روپے محنت دا نثار کیتا۔ تساں سانوں دتا، اللہ دی ذات جھولیاں بھر کے دے گئی۔ چھڈی پچھے چھڈ دے۔ ایہہ ایتھوں اک چکر لگا دے۔ آ ویکھ، آ پچھوں پھڑ لے، بسم اللہ۔ ایدھر وی جواناں آ کے 100 100، 50 50 محنت دا نثار تساں سانوں دتا، اللہ دی۔ جیہدا ماں باپ سخی، اوہدی ان تے اولاد وی سخی۔ جواناں آ کے 100 روپے۔ تے جوان کھلوندا کتھے، دل دے وچ مدد کردا۔ بسم اللہ، تیرے کھلون دے ست بسم اللہ۔ لگاؤ تاڑی ایدھر وی سخیاں تے جواناں دے نام تے۔ ایدھر وی جواناں آ کے 100 100 روپے محنت دا نثار۔ سن پروگرام پورا بھائیا سرکس والا۔ لگاؤ تاڑی یار، ایدھر وی بڑے بڑے سخی تے بڑے بڑے جوان۔ بسم اللہ جوانا، تیرے کھلون دے ست بسم اللہ۔ تساں ساڈے بچیاں دا آسرا بنایا، اللہ دی ذات تیرے بنائے گا۔ لگاؤ تاڑی، ایدھر وی جواناں دے نام تے آ کے 100 100 روپے محنت دا نثار کیتا۔ بسم اللہ جوانا، اللہ دی ذات تینوں جھولیاں بھر کے دے گا۔ تساں ساڈے بچیاں نوں دتا، اللہ تینوں زیادہ دے گا۔ بسم اللہ، ایدھر وی جواناں آ کے 100 روپے۔ جھڑیا جھڑ جاندا، ڈگیا ڈگ جاندا، خدا دے دتے کسے گل دی کمی نہیں آندی۔ بھائی آ جا، اک منٹ اگے نوں آ جا، آ جا۔ ایہہ آ فن دا جیہڑا وعدہ کیتا، فن دیکھ لا۔ اوتھے، اوتھے سامنے آ جا۔ لے وی بھائیا، ایہہ سریے دا جیہڑا وعدہ کیتا، نویں آئٹم دے نال ایہہ سریا میں دوہرا کر کے وکھایا۔ لے ہن فن دیکھ لا۔ ایہہ آ جیہڑا میں وعدہ کیتا آ فن دا، ناں کی دسیا سی؟ عرفان میاں، تھوڑا جیہا پچھے نوں رہنا۔ ایتھے، ایتھے، بس، بس، بس۔ عرفان، دوواں ہتھاں دا بک کر لا۔ ایہہ بک دے وچ کی اے؟ خالی اے۔ کی لینا؟ پانی۔ کنے بھائی جے؟ ماشاءاللہ، جیوندا رہوے، اللہ دی ذات تینوں لمیاں عمراں والا کرے۔ ویاہ ہویا کہ کوارا؟ اے ابا جی، پہلے بھی نہ گیا۔ ابا کوارا، شراب چ رڑھ کے آ گیا سی۔ عرفان، تیری شادی نہیں ہوئی، تیرے ویاہ تے کنے کو روپیے لگ جان گے؟ 100 روپیہ۔ بہتے سارے۔ پیسے کون دیوے؟ اللہ، جیہڑا ساریاں نوں دیندا۔ پیسے اللہ دیوے، شادی کیہدی؟ ووہٹی کیہدی؟ بیوی کیہدی؟ بچے کیہدے؟ ماسی کیہدی؟ ہیں؟ جا چکا گیا۔ چنگا، ماسی وی میری۔ اور دوبارہ لیکھا کر لا، ہن نہیں بھلنا۔ پیسے کون دیوے؟ شادی کیہدی؟ ووہٹی کیہدی؟ بیوی کیہدی؟ نونہہ کیہدی؟ ٹائم نہیں نکل گیا۔ اے لا بھائی، ایتھے میرے کول آ جا، آ جا، آ جا، ایتھے آ جا۔ عرفان، ایتھے آ کے منہ سدھا کر لا۔ عرفان، آہو، آہو، ایدھر نوں۔ عرفان، جدوں اسی پنڈ وچ آئے سی نا، تے اسی پنڈ والیاں دے مہمان سی۔ توں ساڈے کم وچ آیا، ہن توں ساڈا مہمان ایں۔ توں دس، ددھ پیویں گا لسی؟ چھیتی بول۔ ددھ گاں دا ہووے، مجھ دا؟ میری گل سن نا، مجھ دا ددھ ہوندا بھارا تے گاں دا ددھ ہوندا ہولا۔ آ میرے کول رنگیلا، بندے دی صحت ویکھ کے دس دے گا، دو چوں کیہڑا ددھ چنگا رہے گا۔ پچھ لواں ایہہ بھائیے نوں کیہدا ددھ پیاواں؟ اے لا بھائی، سارے بچے مل کے کہہ دیو، یا اللہ خیر۔ سارے بچے مل کے کہہ دیو، یا اللہ خیر۔ آ دوستاں، بزرگاں نے آ بکسے دے فن اگے وی ویکھے۔ اج دو نویں فن لا کے دساں گا۔ اوہ دو فن لا کے جدوں میں ٹر جانا اے نا، تے کئی دوست سوال کردے، بھائیاں کول جادو اے۔ سرکار، میرے کول جادو نہیں۔ جادو ہووے، شام دے ٹائم بچے لے کے تہاڈے پنڈاں وچ نہ آواں۔ جیہڑا بچہ، جیہڑا جوان خاموشی دے نال میرے ہتھ تے دھیان رکھے گا، زندگی دی کدی دھوکا نہیں کھائے گا۔ سارے بچے مل کے کہو، یا اللہ خیر۔ آ بکسا بھائی۔ آ کی کر چھڈیا؟ آ میں بکسے چ پا دینی اے۔ میں پہلے کہیا، جیہڑا بچہ، جیہڑا جوان میرے ہتھ تے دھیان۔ اچھا، عرفان، ایہہ آ ویکھنا، آ بکسے دے وچ میں پانی پا چھڈیا ساریاں دے سامنے۔ ایہہ بکسا اک، ایہدے فن میں پنج لا کے دسنے نیں۔ چلدا پانی، چلدی ہوا رک جائے، دنیا دا نظام بدل جاندا۔ جادو اودوں سی جدوں دنیا نپول سی، ہن نیٹ دا دور اے۔ آ بکسے دے ایدھر وی پانی، بکسے دے ایدھر وی پانی۔ میں پہلے کہیا دو فن نویں لا کے دساں گا۔ بھریا بکسا پانی دا ساریاں دے سامنے، آ کی کیتا، ایہناں نے تھلے لٹ دتا۔ کئیاں دے دل چ شک پے گیا، ہتھ تھلے پانی ڈک لیا۔ لو سرکار، ہتھ وی آ چھڈتا۔ ہن ویکھو عرفان لئی دو گلاس کس طریقے تیار ہوندے۔ سارے بچے مل کے کہہ دیو، یا اللہ خیر۔ جس طرح وی مل کے کہو، یا اللہ خیر۔ عرفان، گلاس اک ہووے تیار، دو۔ زیرو، ٹھنڈا ہووے گرم؟ ہلنا نہیں، ہلے گا میرا منتر لیک ہو جائے گا، پھر نہیں کہنا مداری نے دسیا نہیں۔ سارے بچے تاڑی مارو ذرا، تاڑی مارو ذرا۔ یا اللہ، میرے آسرا، توں رحمت کر دے، کرم کر دے، پچھے کرنا۔ یا مالکا، تیری آس تے بہہ گیا، توں رحمت کر دے اپنی۔ آ جا وی آ جا بھائیا، شہیدے دے ہوٹل توں دو کپ چاہ دے۔ بٹن نپ کے فیر گھمانا بھائی۔ ددھ لے کے آ شہیدے دے ہوٹل توں، منٹ مار کے آ جا، چھیتی آ جا، چھیتی آ جا۔ آ جا، آ جا، اور کیا؟ ہیلو۔ ایہہ دوبارہ بکسا پانی دا بھر گیا۔ بھائیا، تیری قسمت کھوٹے۔ ایہہ اور کپڑا لے لو۔ چھڈ دے، چھڈ دے۔ تساں سانوں پرانا دتا، اللہ تینوں نواں دے گا۔ ایہہ لو بھائی، سدھا، سدھا دھیان۔ آ بھریا بکسا پانی دا۔ اوہ توں آنی چاہ۔ عرفان دے کن نال لاتا، ویکھو کس نے کری۔ پیندا، پیندا، پیندا۔ پانی کن چ گیا۔ منہ چوں، ناجی کہندا منہ چوں ڈگیا، دیکھو اپنی اکھاں نال کس نے۔ گوڈیاں تے ہتھ رکھ۔ اوئے، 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 سدھا۔ وجن لگی۔ او یار، کھنڈ مار، پھوسیاں نہ مار۔ مار کھنڈ زور دے۔ ایہہ لا، پانی نہیں نکلیا، پانی نوں لگ گیا ڈکا، پانی انج نہیں باہر آنا۔ آ میرے کول اک ڈنڈا۔ بھائی جان، پہلے ترے ڈنڈے۔ پہلا پٹاکا لوٹے دا، دوسرا پینا موراں تے۔ بھائی جان، پچھے نوں ہو جا کہ لد بڑی زور جا۔ پانی کلام نال کڈھو ڈنڈے نال۔ کلام نال کڈھو ڈنڈے نال۔ کلام نال کڈھنا پانی۔ کھڑا ہو جا۔ یار، میری روٹی دا مسئلہ، شرارت نہیں کرنی، میں تیرے گل جاننا۔ پانی ڈگے تے ساریاں نوں دسنا۔ شرارت نہیں کرنی۔ اللہ بیٹا تینوں زندگی دے، مالک دی ذات۔ شرارت نہیں کرنی، میں پہلے کہیا میری روزی دا مسئلہ۔ اللہ سکھ دے۔ ایک اور بسم اللہ۔ کھنڈ مار زور دی۔ جا ٹاہلی وچ نہ جا، میں تیرے داڑھی ہتھ لا کے تینوں کوئی شرارت نہ کرے۔ تینوں کہیا کھنڈ مار، وچ الٹیاں کرن لگ پیا۔ ہن نہ شرارت کریں، سدھا سدھا دھیان کرنا۔ ایہہ آ بکسا کرتا ویہلا ساریاں دے سامنے، سدھا سدھا دھیان۔ عرفان دا چلے گا ٹیوب ویل۔ آ اوہدیاں نشانیاں، سن 47 دا، پرانے زمانے دا۔ آ ریس اے، آ ہینڈل اے، آ ٹیوب ویل آ، سینسر اے۔ نال لائی پھرنا گا۔ ایہہ ایس طریقے ریس نبھانی اے۔ سارے بچے تاڑی مارو، تاڑی مارو، ساڈا ٹیوب ویل چلے۔ ہاں، ہاں، ہاں۔ چل ذرا، چل ذرا، چل ذرا، چلو، چلو، چلو۔ او کھلو جا، کھلو جا۔ اوئے ہل نا۔ ایہہ تاں کوئی گل نہیں۔ آپ لوک جیویں نلکا چلاندے نیں، نلکے طرح نہ چلاؤ۔ ایہہ نلکا نلکے دی ہتھے ہے۔ تیل مارے گا تاں پریشر ودھے گا۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ پانی کتھوں آ گیا؟ ایہہ پانی کتھوں آ گیا؟ اور سامنے اوتھے، اوتھے۔ آؤ تیری خیر۔ عرفان، آ بکسا چلیا ہتھاں وچ، ایہدا کوئی کمال نہیں۔ ساریاں دے سامنے ایہہ بکسا میں رکھیا پیٹی اتے۔ ایہہ اوتھے تیرا کن دبانا۔ ایتھے، ایتھے تیرا کن دباواں گا، ایتھے لوٹا چلے گا۔ کہن گے جادو نال چلے گا۔ میں پہلے کہیا جادو نہیں۔ آ میرے ہتھ تے دکھائی اے۔ کیویں چلے گا؟ اصل ہووے تے اوہدی نقل ہوندی، نقل نوں سمجھن دی عقل دی لوڑ اے۔ آ ویکھ عقل دے نال کیویں چلاندا۔ کئیاں دوستاں نے سرکس ویکھی اے، کئیاں نے نہ سنیا۔ لکی سرکس دے اندر ایہنوں دھاگا پایا ہوندا۔ ایتھے نہیں، ایتھے عقل دے نال چلاواں۔ جدوں میں آکھاں تاں بچے دے کن وچ وی دھیان رکھنا، اوہی نہ ہووے میں کن پٹدیاں تسیں کہو ویکھیا۔ ایہہ پھڑ کڑا۔ عرفان، ایہدے چ جدوں تیسرا بندہ لنگھدا اے نا، تے کئی بزرگ کہندے کڑا بنھ جاندا اے۔ اینوں زور مار، کڑا بنھدا تاں نہیں۔ او زور مار، وڈا کہ نکا؟ اینوں زور مار۔ زور مار، گھر دے روٹی نہیں پاؤندے۔ اے پیر پا۔ آ پیر پا کے انج مار زور۔ ہاں۔ اورے میرے کول آ۔ کڑا ٹھیک اے؟ اچھا، میرے کول آ۔ سدھا سدھا منہ کر۔ آہو، ایدھر نوں۔ عرفان، ناراض تے نہیں ہویا؟ توں غصے کتے؟ ہسنا کھیڈنا زندہ لوک ہوندے نیں۔ کیوں آکڑدے مردے نیں۔ اللہ تینوں زندگی دیوے۔ اپنی جگہ تے چلنا، جدوں تینوں آواز ماراں اودوں آنا۔ اللہ تینوں سکھ دے بچیا، مالک دی ذات تینوں لمیاں عمراں دا کرے۔ لو سرکار، آہ کڑے دی نویں گل کیہڑی اے؟ آہ کڑا کلے نوں پورا نہیں۔ ایدھر کراں، ایدھر وی سڑ خالی، ایدھر کراں، ایدھر وی سڑ خالی۔ اگر جوان کہندا اے نا، میں کڑا ایدھروں کر دیاں گا، میرا بازو تے توڑ دے گا، کڑا ایدھروں ایدھر نہیں کرے گا۔ مل کے کہہ دیو، یا اللہ خیر۔ آہ میرا اک بچہ۔ ایہہ دو جوان میں کڑے وچ پھسان لگا۔ سارے بچے مل کے کہہ دیو، یا اللہ خیر۔ ایہہ لو بھائی، گل تے غور کر لینا۔ ایہہ دو جوان نیں جیہڑے کڑے وچ میں پھسا لئے۔ ایہدے وچ تیسرا ہن میں وی جانا۔ کئی بزرگ، کئی جوان سوال کردے تے بھائیا ناں لینا، ایہہ دو بڑی مشکل آئے، توں کیویں لنگھ ٹپ جاندا ہوندا؟ نال دا بول کے کہندا نا، کوئی جادو علم ہوندا، نظر بندی ہوندی اے۔ گل تے غور کر لینا، جادو ہووے، نظر بندی ہووے، کتھے لاہور شہر اے، کتھے میں تیرے قدماں وچ آیا بیٹھا۔ اوتھے جادو کھوتی تے ماراں، مجھ بنا کے منڈی وچ 3 لکھ دی ویچ دیواں۔ مینوں موت نال کھیڈن دا کوئی فائدہ نہیں۔ مینوں پیدا کرن والی دی قسم اے، جیہڑی آئٹم اے میری محنت اے، جادو نہیں۔ ادھا گھنٹہ، 20 منٹ میں تینوں اپنی مرضی نال ہسایا۔ اللہ نوں من کے کسے نکے اور وڈے نوں 5 منٹ واسطے تیاری، منہ دا آواز بند رکھنا، کسے نے ہسنا نہیں۔ توں کہے گا، ہسنا کیوں نہیں ہوندا؟ اج توں 20 سال پچھے دادا صاحب لاہور شہر دو جوان ایس طریقے کڑے وچ پھسا لئے۔ جدوں تیسرے جوان نے دونوں باہواں پائیاں، تھلے والے بھرا دا منہ ڈگا چبا آیا۔ سامنے جوان سی، دیکھ کے ہس پیا۔ آ پڑھے لکھے لوک کھلوتے ہو، ہسن نال کی ہوندا؟ پیٹ پھل جاندا۔ آ کڑے نے اپنی جگہ چھڈی، کڑا پسلیاں تے وجیا، پسلیاں ٹٹ کے گردیاں وچ وجیاں، نک منہ دے وچوں خون، دو لاشاں، اک زندہ کڈھیا سی۔ میرا ہتھ بنھ کے سوال اے، میرا سر تیرے قدماں دے وچ اے۔ اللہ نوں من کے کسے نے 5 منٹ واسطے منہ دا آواز بند رکھنا، کوئی ہسے تے اوہنوں چپ کرا دینا۔ سارے بچے مل کے کہہ دیو، یا اللہ خیر۔ گل تے غور کر لینا۔ ایہہ ٹپا ٹپا کڑا بھراواں دیاں وکھیاں دے اندر جا چلا گیا۔ ایسے کڑے نے مینوں اودوں راہ دینا جدوں بھراواں دا پیٹ کٹدا ہویا پچھلی کمبھ نال آ لگے گا۔ اینوں بولدا انگریز، بن جائے تو سرکٹ، بگڑ جائے تو سرکٹ موت۔ اس بعد دو فن قابل طور۔ آہ جیہڑا میرے کول سریا پیا، ایہہ دنداں دی طاقت دے نال دوہرا، آہ جیہڑا سپ اے 10 کلو والا، آہ 20 کلو والا، ایہہ لوٹے دا شغل، دو فن لا کے دسنا۔ ایہہ میری آخری آئٹم اے نام لیندے۔ ایہہ موجہ سا فن لا کے دسن لگا، فیر آخری وار میرا نام لین دا حق بندا کہ نہیں؟ بولو تے سہی یار۔ بندا۔ سب نے سوال اوہدے اگے جیہدے کول اے، جیہدے کول کوئی نہیں۔ میرے پردیسی دی دعا اے، اللہ دی ذات جھولیاں بھر کے دیوے، کہہ دیو آمین۔ تے جنہیں میرے بچیاں دا شام دے ٹائم اینا ہاسا تماشا ویکھ کے، اینا شغل ویکھ کے، جیہڑا فیر کسے دی محنت دا حق دباندا اے، فیر مظلوم نہیں، فیر ظالم اے۔ تے ظالم دا ٹکانا جنت نہیں، فیر دوزخ بن جاندا اے۔ جوان دی ہمیشہ جوان قدر کردا اے۔ اوہنے میری قدر نہیں کرنی جنہیں ساری دیہاڑی کمایا، نہ اوہدی کمائی دھی جوگی، نہ خدا دے راہ جوگی۔ یا رنڈی اور خسرے نوں کھواتا۔ پا کمائی چ مٹی، اوہنے مینوں دینا کی، اس توں میں لینا کی اے؟ میں کڑے چوں نکلاں گا کہ سلام کراں گا۔ سلام ہمیشہ اک جوان نوں ہوندا اے۔ جوان کہے گا، یار کڑے چوں نکل کے پردیسیا میرے ول آ۔ کہے گا، میرا وسدا پنڈ ویکھ کے آ گیا۔ ایہہ کہے گا 150، آہ 1000، 500۔ تیرے محنت توں خوش ہو کے کہے گا، تینوں سوہنے خدا دی بلا کے میں دینا۔ آ پتر سوہنے، رولا نہیں پانا بیٹا۔ تے تہاڈے جیسے لوکاں نے ایسے فن تے خوش ہو کے 1000، 1000، 500 وی دے چھڈیا۔ 1000، 500 کون دیندا؟ جنوں میرے اللہ تعالیٰ نے تے مدینے والی سرکار نے دتا۔ تے یار کئی لوک اپنے پنڈ دا ناں رکھن لئی دے چھڈدے نیں۔ تے یار ایہہ بڑی اک دا حوصلے تے برجے دی بات اے۔ اللہ دی ذات نوں ہر بندے نے دتا، باقی حوصلہ کسے کسے نوں دتا۔ آخری میری گل اے، ایہہ 10-20 روپے دے چھوٹے چھوٹے بچے مینوں دھک دے چھڈدے نیں۔ تے یار 100-50 تے جوان دے ہتھ دی میل اے۔ مل کے کہہ دیو، یا اللہ خیر۔ بھلا نہیں ہوئے گا، مل کے کہہ دیو، یا اللہ خیر۔ تیسرا بھی مل کے کہو، یا اللہ خیر۔ ایہہ میری آخری آئٹم اے انعام لین دی، اس بعد دو پھند لا کے دساں گا تے انعام نہیں لاں گا۔ میں آخری گل ضرور کہواں گا۔ میرے بچیاں دا اینا شوق ویکھ کے، اینی محنت ویکھ کے، توں محنت دا حق دبائے گا، فیر توں جانے، تیرا خدا جانے۔ میں پردیسی نوں برا نہیں کہنا، مل کے کہو، یا اللہ خیر۔ سارے بچے تاڑی مارو ذرا زور دی تاڑی۔ سارے بچے مل کے کہہ دو، یا اللہ خیر۔ سارے بچے مل کے کہو، یا اللہ خیر۔ بسم اللہ۔ بسم اللہ، میں تیرے کول چل کے آواں۔ او یار، شوم دی کمائی تے شوم دا وی ہتھ یار، قبر پچھے تے جواناں دا ہتھ ہمیشہ محفلاں دے وچ۔ میں یار اتھوں چکر لگاواں گا کہ ویکھاں گا کیہڑا میرے بچے دی محنت دا حق دے کے جاندا، کیہڑا لے کے جاندا۔ سارے بچے لگاؤ تاڑی یار، سکھی تے یار۔ بڑے بڑے جوان۔ یار تے ویکھ جوان دا ناں ہویا۔ یار ادھر ویکھ۔ مرغا تے سورنا دیتا یار، غریب بھی ہو گیا، میں تو دیر بھی ہو گیا۔ یار، اس دا جمانہ۔ لگاؤ تاڑی، ادھر بھی بڑے بڑے سجن یار، بڑے بڑے جوان۔ چھوٹا جیہا بچہ محنت دا وشواس کردا، 100 روپے۔ جیہدا ماں باپ نہیں اتھے بھیجنا پینا۔ بھائی والی جگہ۔ سٹاف کوٹیاں پاندا۔ وڈی پلیئر آ۔ اوہ پیا نہیں یار، سین تے چھڑا میچ۔ میں چارے نہیں آیا۔ یار، ادھر بھی بڑے بڑے سخی تے بڑے بڑے جوان۔ ہائے ہائے ہائے، ویکھ، کئیاں جواناں نوں یار سوچ پے گئی اے۔ ایہہ 10 وی 100، 50، 2 کلو دا بن گیا۔ بسم اللہ بزرگا، اللہ دی ذات جھولیاں بھر کے دیوے۔ لگاؤ تاڑی یار، ادھر بھی بڑے بڑے سخی تے بڑے بڑے جوان۔ بسم اللہ جوانا، ادھر بھی جوانا آ کے 100 روپے محنت دا نصاب کیتا۔ لگاؤ تاڑی یار، ادھر بھی بڑے بڑے سخی تے بڑے بڑے جوان۔ ادھر بھی چھوٹا جیہا بچہ 100 روپے ملا کے دے رہیا۔ ذات لمیاں عمراں والا کرے۔ جیہڑا فن دا وعدہ کیتا ہے۔ ہن اک فنکشن مک گیا۔ اوہ ٹائم لگے گا، لگدا۔ لو جی، جو پیسہ نصیب دا ہووے، ملدا اوہی اے۔ لو ہن جیہڑا فن دا وعدہ کیتا، فن ویکھ لو، ہن پیسہ نہیں منگدا۔ آ بھائی اگے کیہڑا آیا سی؟ عرفان آ جا، بندہ چنگا، تینوں اگلے پنڈ نال ہی لے جانا۔ اللہ زندگی دے، ایتھے آ جا۔ لو جی، خان بہان توں ساڈی اک عرض وی اے۔ عرض کیہڑی اے؟ بہہ جا عرفان۔ تے اساں رات وی تہاڈے پنڈ وچ ہی آں۔ اوہی نہ ہووے جیہڑی مدد تساں سانوں کیتی اے، ایہہ سانوں اپنے ہتھیں کسے راہ چ ہور دی کرنی پوے۔ ملکی حالات نہیں ٹھیک۔ کوئی بندہ ایتھے جیہڑا ساڈی رات دا سبب لا دیوے۔ شناختی کارڈ نیں، گڈیاں دے کاغذ نیں، اوہ لے کے رکھ لو۔ دن چڑھے گا، دعاواں دیندے ٹر جاواں گے۔ تے سال بعد تہاڈے پنڈاں وچ ہی آئی دا۔ جیہدے دل چ رب وسدا، ساڈی رات دا سبب ضرور لاوے۔ کوئی بندہ آکھ دے جیہڑا ساڈی رات دا سبب لا دیوے۔ ایہہ آ پھلا۔ لو جی، فن دیکھ لو تے ساڈی رات دا سبب ضرور لانا۔ شناختی کارڈ نیں پہلے کیہا، گڈیاں دے کاغذ نیں، لے کے اوہ رکھ لو۔ وسدے پنڈاں وچ پردیسی آ وسدے نیں۔ یار، اوہ وی کدی ٹائم سی، 8-8 دن جنجاں ڈک لیندے سی۔ اسی تے فیر ڈھائی مداری آں۔ سمجھ لگی تینوں کداں کہنا میں؟ ایہہ لا بھئی، جیہدے دل چ رب وسے، ساڈی رات دا سبب ضرور لاؤنا جے۔ خدا دی قسم اے، کڑے چوں نکلنا زور اینا کو لگ جاندا، بولن دی گنجائش نہیں رہندی۔ شروع کر کے۔ یار، آ وے۔ آہ 30 سال اپنے بزرگاں دی سیوا کیتی، ایہہ اوہناں نے کڑے والی اٹ بنائی۔ اوہنوں چھڈ دے۔ ایہہ سانوں دتے، اوہناں نے ساڈے تے اک امبر لایا۔ کر لوں۔ پر ایہہ تھوڑا سیٹنگ نہیں ہونا تے سیٹنگ ایہدی خراب ہو گئی۔ جتھے اوہنے کہیا تیرے فن دی قدر کرن، چار گلاں دس دیو، چار گلاں اسیں اپنی عبادت سمجھ کے دس۔ اوہ اوتھے آ۔ میرے بزرگ۔ آ ایہنوں نہیں چھیڑنا، اگلے نوں نہیں چھیڑنا، آ ایہنوں نہیں چھیڑنا۔ ایہنوں چھیڑنا پتا مینوں۔ نہ چنگی لگے، اک کن سن لا، دوسرے کن چوں باہر کڈھ دے۔ تے ایہنوں ایتھوں سیٹ دساں گا اک بار، بار بار نہیں۔ لکھنیاں چاہے لکھ لے، گھر جا کے بنا لے۔ ایہہ دساں گا ایہناں بچیاں دنداں دے متعلق۔ کیہڑے جواناں واسطے؟ آہ جیہڑے آ سر پتر، کیہڑے جواناں واسطے؟ آہ جیہڑے کہندے نیں نماز پڑھنے آں، وضو کرنے آں، انگل مارنے آں، لباں دے لب خون منہ دے وچوں نکلدا۔ وڈا۔ چار بوٹیاں اپنے بزرگاں دے کہن تے دساں۔ پی آئی ایم دے وچ نہیں آن لیا کہ لکھنیاں چاہے لکھ لا، ذہن چ رکھنا، ذہن چ رکھنا۔ وچ نہیں آن۔ لو جی، ایہہ پہلے نمبر توں 1 تولہ لونگ، 1 تولہ کالی مرچ دسن دی، لبھ جائے گی۔ کالی مرچ دا کم کی اے؟ تیرے منہ دی بو بادی ختم کرے۔ آہ سیانے بزرگ اجے وی وچ بیٹھے نیں تے دند داڑھ چ درد ہو جاوے نا، تے لونگ رکھ دئیے، درد ایہہ رک جاندی اے۔ آہ تیسری شے کیہڑی؟ جیہنوں کہندے نیں، شروع کیتی۔ دیسی جیہا نائی شیو کردا ہووے نا، تے ٹک لگ جاوے، ایڈا سارا وٹا ماردا، کسے نوں پتہ کیہڑی شے اے؟ بندہ جاندا پھٹکڑی۔ پھٹکڑی دا کم کی اے؟ شیو کردا، ٹک لگ جاندا، اوہ پھٹکڑی ماردا، خون آؤنا بند کر دیندی اے۔ تیرے منہ دا ماسا تھوڑا نہیں بند کر سکدی۔ ہلدے دند لوہے دی طرح مضبوط کرے۔ بعد چ ماچس دیاں چیڑیاں مارے، تیرے منہ نوں ماسا تھوڑا نہیں ہوئے گا۔ لو جی، آخری شے کیہڑی تے فن دیکھ لو۔ آہ جیہڑا کہندا ست پلیتا، ایہہ کی کرے گا؟ سگرٹ تے پان دے حقے نے شیطان میرے دند انج دھو دیوے جیویں دھوبی کپڑا دھو چھڈدا۔ چاراں چیزاں نوں پا لینا، کوئی کونڈے وچ رگڑائی کرنی اے۔ ایہنوں انج رگڑنا جیویں ملنگ۔ ایہہ نہیں سوچنا پوڈر بنے گا، ستا ہویا کھڑا ہو جا۔ ایہہ لے بئی، گل سچی کرنی اے۔ آہ سریا میں تیرے سر وچ ماراں، سر ایتھے پاٹے گا گھر جا کے؟ گھرے۔ جیہڑی شے نے ایتھے نہیں فائدہ کرنا تے گھر جا کے وی نہیں کرنا۔ گل کرن دا حق رہ گیا۔ لے وی بھائی۔ بندی وی سی نا، اوتھے۔ نہیں، آہ اک پیکٹ چک لا جیہڑا مرضی۔ تے پیکٹ میں وی چک سکدا سی۔ اوہنوں کٹ لو۔ پیکٹ میں بھائی نے آپ چکیا۔ کھبی تَوی اگے کر لا۔ میرے بزرگ کہندے نیں، اگے دند صاف کیتے نیں؟ ایدھر ویکھ عرفان، اگے دند صاف کیتے نیں؟ نہیں کیتے۔ اج فیر ساڈے کہن تے کر لے، کل تیرا اللہ مالک اے۔ ایہنوں ملنا، کھانا نہیں۔ ہاں، ایہنوں دنداں نال جنی ملے گا تیرا فائدہ۔ ساری منہ چ سٹ لا، سٹ لا، سٹ لا، ہوئے پھکا مار جا۔ اب پھکا، نہیں، نہیں، نہیں یار، پھکا مارنا۔ ایہہ ایس طریقے مل، جنی ملے گا تیرا فائدہ۔ تھکنا نہیں، جدوں میں تینوں آکھنا اودوں تھکنا۔ دند ہمیشہ بندے ہی صاف کردے نیں۔ کوئی بندہ پچھے نا منہ نہیں دھوتا، کئی ایسے جوان ہوندے نیں، اوہ چنڈ مار کے اگلے دا منہ دھو دیندے نیں۔ کہندے نیں، تینوں نہیں پتا شیراں دے منہ دھوتے ہوئے نیں۔ تے شیراں نوں اودوں پتا لگدا جدوں 5000 دے کے ڈاکٹر کولوں دند کڈھا لینا۔ ایہہ لے بھائی، چنگی طرح استعمال کرنا۔ ایہہ جیہڑے دند نیں، ایہہ لے بھائی، تھوڑا جیہا اورے نوں ہو جا بیٹا، ایہہ کال کٹ لوے، مشہوری آ گئی اے، موٹر سائیکل سائیڈ تے کر دیا جے۔ آ کھڑا ہو جا، کھڑا ہو جا۔ پر عرفان چنگی طرح تھک دے ہتھے نوں، کپڑا لیا دے، تھک دے۔ عرفان، گل سچی کرنی اے، منہ خشک ہویا۔ ایہہ پھٹکڑی دا پہلا ثبوت۔ چھڈنا۔ ایہہ چک گھٹ کے مارنا اے۔ تیرے دنداں نوں کوئی وی پریشانی ہووے تے ساریاں نوں دسنا، چک گھٹ کے مارنا۔ ہاں، تن پانچ نوں گھٹدا تے ہتھ پھڑ جاندا۔ پہلے زور نہیں مارنا۔ جدوں میں آکھنا اودوں زور مارنا۔ میں اک گل دس لواں، ایہہ نہیں کہنا بھائی نے سریا دوہرا کیتا، میں گھر جا کے گٹر نوں چک ماراں گا۔ منٹ 2 ای لگنے نیں، دند اتے تے اب تھلے۔ تے صرف اک درد دا ثبوت دین لگا، درد تے دوائی کنا اثر کردی اے۔ عرفان، ہتھ کھلے کر، چک ڈھلا نہیں چھڈنا، ہتھ کھلے کرنا۔ ہور آہ تھلے، آسا آسا زور تھلے نوں مار دے۔ مار دے، مار دے زور، شاباش، چک ڈھلا نہیں چھڈنا۔ اے شاباش۔ اے لا وی لا دے زور تھوڑا جیہا۔ بس، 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 بس۔ او تاڑی تے لا دے عرفان دے ناں دی یار۔ لے عرفان۔ اے آہ فون سنیں کیہدا۔ اے آہ جا وے عرفان، میرا کپڑا وی پاڑ دتا سارا ای۔ عرفان، کوئی پریشانی تاں نہیں ہوئی؟ کوئی تکلیف ہوئی ہووے؟ ایس وڈا ہور ثبوت کوئی نہیں، گلا کٹ کے رکھ دئیے، خون نظر آئے گا، مان دیاں پرچیاں نہیں۔ ہر سال بعد آئی دا، کوئی نہ کوئی تحفہ دے کے جائی دا۔ تساں میری قدر کیتی اے، میں تہاڈی قدر کراں گا۔ کئی کہندے بناؤن the time کوئی نہیں۔ آہ چند کو پیکٹ نیں، غریب لے جا، امیر لے جا، رب دی قسم دل نہیں دکھے گا۔ ایہہ آہ رات میں تیرے پنڈ وچ آں، ایتھوں آواز، ایتھوں بند۔ اے بھائیا، دو پیکٹاں دی قیمت صرف لے رہیا رگڑاں پاڑاں دا، اک صرف ناں تے اک چاہ دے کپ دا مل۔ آہ ویکھ لو کیہڑے ہاتھی گھوڑے دا مل اے، صرف اک دو پیکٹاں دی لے رہیا قیمت 50 روپے۔ بسم اللہ، تیرے کول آئے گا، اگے نہیں آنا۔ 50 روپے، 50 روپے، 50 روپے۔ لے گیا سو رہ گیا، جیہڑا رہ گیا سو رہ گیا۔ ایتھوں آواز، ایتھوں بند۔ اک پیکٹ 30 روپے دا، دو پیکٹ 50 دے۔ کم بند کر دیاں گا، اک پیکٹ 50 توں گھٹ نہیں دیاں گا۔ تساں میری قدر کیتی اے، میں تیری قدر کراں گا۔ ایتھوں بھائیا اک چکر لا دے، ایہہ دنداں دی سونا چیز اے۔ لے وی عرفان، سپ توں نہیں ڈردا میں، سپ باہر چھڈن لگا، ایہدے توں نہیں ڈردا۔ سارا کم۔ ایہہ میں نہیں تینوں کچھ نہیں کہندا۔ آہ اک حق دی آواز دینی اے، 50 روپے کھڑے لے کے شے غلط دیواں، کھڑے چوں نکلیا 200، 650 انعام دتا۔ جھوٹ ماراں، میری ساری کمائی حرام دی بن جاندی۔ بھائی، ہتھ چکر لا دے۔ ایہہ لے، ایہہ گھر دے وچ 6 مہینے پئی رہوے، خراب نہیں ہوندی، شرط ایہنوں پانی نہ لگے۔ ایہہ دنداں دی سونا چیز اے۔ ایہہ گھر دے وچ ماں بھین اے، پردے دار اے، اوہدے لئی لے جا۔ ایہہ گھر چ پئی رہوے، کم آ جاندی اے۔ ادھا ڈاکٹر تیرے گھر دا اے۔ ادھی رات اگے، ادھی رات پچھے، دند دند چ درد ہووے، گھر چ پئی رہوے، چونڈھی بھر کے وچ کھوٹ تے رکھ لا۔ ایہہ آہ سپ دا وعدہ کیتا، ہن سپ ویکھ لا۔ جنھے دوائی لینی اے، ایہدا طریقہ سن کے جانا، انج نہیں جانا۔ ایہہ پہلے نمبر تے دوائی انگل دے نال استعمال کرنی اے۔ ہلدے دند لوئی دی طرح مضبوط کرے، منہ دی بے آبی ختم کرے، ایہہ ماس کھورا ختم کرے۔ آہ تیرے 30 روپے، 50 روپے خرچے ضائع نہیں جان گے، لٹے ٹھگے 1500 وکے۔ سال بعد آئی دا تہاڈے پنڈاں وچ، ایہہ تحفہ دے کے جائی دا۔ ایہہ دنداں لئی سونا چیز اے۔ چار چیزاں دسیاں، چار ای پائیاں نیں۔ ایہہ عرفان ڈر نہ، تینوں کچھ نہیں کہندا۔ ایہہ لے بھائی، آہ بھائیا چکر لا رہیا، جیہڑا رہ جاوے ناراض نہیں ہونا۔ ایہہ دنداں دی سونا چیز اے۔ تیرے 50 روپے، ایہہ 30 روپے خرچے ضائع نہیں جان گے۔ ایہہ سپ اے، ایہہ ویکھ لو، ایہہ جیہڑا سپ اے جنگلاں وچ ہووے تے ہزاراں من بندا۔ اللہ دی ذات نے ایہنوں اینی کو طاقت دتی، بندے نوں ول مار لوے، جان چھڈانی مشکل ہو جاندی۔ ایہنوں میں تینوں اک گل سناواں۔ ایہہ جنگلاں وچ ہووے، ایہہ دسدا نہیں، نکل جاندا، ایہدے وچ زہر نہیں ہوندی، ایہدے وچ زہر نہیں ہوندی، ایہہ زہر توں بغیر اے۔ ایہہ لے وے بھائیا، دھیان کرنا، نوں پچھے کرنا، دیر دا بڑا پیا، کی گل اے، پانی نہیں سی پیا؟ ایہہ اوہ پچھے کر کے چھڈ۔ دھیان کریا کر، ایہنوں پانی پیا، فیر وی کچھ نہیں کہندا۔ اوہ پچھے نوں، ایتھے نوں۔ لو جی، دوائی دا میں طریقہ دس دتا اے۔ ایہہ آہ جیہڑا سپ اے، ایہدی گل سن لو تساں دوست بزرگ، پیلیاں بنیاں چ پھرنے۔ اللہ دی ذات اے، کسے سپ دی، ایہہ جیہڑی سپ دی موت اے، رب کسے دشمن نوں وی نہ دیوے۔ ایہہ جیہڑا سپ اے، ایہہ اوہ سپ اے جنہاں نے گوگے پیر نوں وی معاف نہیں سی کیتا، جیہڑا سپاں دا مرشد سی۔ ایہناں دا سرکار منجا اُن کے سوندا سی۔ دن چڑھنا، داتری پھڑنا، اوہنے وڈھ کے سٹ دینے۔ اللہ نہ کرے، اللہ، میں پہلے کہیا، اللہ کسے دشمن نوں وی نہ لڑاوے۔ ایہہ جدوں ایہہ موذی لڑدا، ایہہ پہلے نظر پاؤندا، آہ کئی کہندے ککھ لگ جاندا۔ آہ ککھ کس طریقے لگدا؟ ایہنے تھک سٹنا ہوندا گھاہ دے وچ، اوہ پیر نوں لگ جاوے، خارش ہو جاندی اے، خارش نال ککھ لگ جاندا اے۔ ایہہ ایسا جانور اے، ایہنوں جس نے پایا مٹھا، اللہ دی ذات اوہنوں مٹھیاں مراداں دیندی۔ جس نے پایا نا سپاں نوں ددھ، اللہ ددھ پت دے بھاگ لا دیندا۔ ایہہ لے وی ساریاں بچیاں نے ایہہ سپ دے ددھ واسطے، ایہہ مٹھے واسطے دینا، جو وی سرے۔ ایہہ 10، 20، 100، 50، ایہہ سپ دے ددھ واسطے ضرور دینا۔ ایہہ جیہڑا دے گا، نہ اوہدے گھر وچ آوے، نہ اوہدے ساہ وچ آوے۔ ایہہ سپ دا دتا، ایہہ اسیں وی ہر کم دے وچ 50 روپے دئی دا۔ ایہہ میرا بچہ اک چکر لائے گا سپ دے ددھ واسطے، تے نہ اوہدے خواب وچ آوے، اللہ نہ کرے، نہ اوہنوں ککھ لگے۔ ایہہ جیہڑا سپاں دے ددھ واسطے دیندا، نہ اوہدے خواب چ آؤندا، نہ گھر وچ آؤندا۔ تے ساریاں بچیاں نے ایہناں سپ دی ایہہ ددھ واسطے ضرور دینے نیں۔ جیہڑا دیوے گا، دعا کراندا رنگیلا، اللہ اوہنوں پڑھائی چ کامیاب کرے۔ ساریاں بچیاں نے ایہہ سپ دے ددھ واسطے ضرور دینا۔ لو سرکار، ساڈی رات دا سبب ضرور لاؤنا جے۔ پردیسی بندے آں، سال 2 سال بعد آئی دا۔ روٹی اسیں تیرے پنڈ وچ ہی کھا لئیے۔ سارے بچے مل کے کہہ دیو، یا اللہ خیر۔ جس نے دتا اوہدا وی بھلا، جس نے نہیں دتا اوہدا وی بھلا۔